محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ وہ لوگ خدا شاہد، وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے ہیں۔ وہ چھوٹا وڈا کوئی چھوٹا موٹا بندہ میلاد نہیں منا سکدا، حضور دا محبوب ہی میلاد منائندا ہے۔ آقا کی ثنا خوانی، آقا کی ثنا خوانی دراصل عبادت ہے۔ یہ سچ ہے نیازی کہ ہم سرکار ہی کا کھاتے ہیں۔ تے بغیر کسے تعمید تو سرفراز آسی صاحب پیران دے اگوں انج نے جی میں سورج نوں آئینہ دکھاونا، پیران دے شگرد سرفراز آسی صاحب انہاں کول 10 زیادہ تو زیادہ 15 منٹ ٹائم ہیں، اس تو بعد پیر صاحب خطاب فرمان گے۔ آسی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لک الحمد یا اللہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت دنال درود پاک پڑھئے گا۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ۔ پڑھ لیجئے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام بارگاہ سید الانبیاء شفیع روز نظام محبوب کبریا حضور نبی اکرم شفیع معظم تاردار بتہا سرور کائنات حضور فخر مرداد باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات اصل کائنات حسن کائنات خوشبو کائنات حقیقت کائنات جان کائنات مان کائنات شان کائنات احمدی مرتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم علیہ وآلہ وبارک وسلم دی کریم بارگاہ دے وچ ادھی کا درود و سلام پیش کرنے دے بعد پیر طریقت راہبر شریعت تہاڈے اور میرے دلاں دی دھڑکن خوشبو حضور ابو نصر جناب صاحبزادہ پیر محمد اظہر فری شاہ صاحب دامت برکات ملالیہ آپ اسٹیج دی زینت نے تسی بھی انہوں دا خطاب سنن آئے ہوتے میں بھی انہوں دا خطاب سنن آیا۔ بس عمران فریدی صاحب نے میں بڑی سراہنا کہ تسی ضرور آنا چند باتاں عرض کرنی ہیں تمہیں۔ میں اگر سچی گل کریں تو میں ہی چاہ رہا تھا کہ شاہ صاحب کو اللہ خطاب فرمان تاکہ ویلے نال اپا سن کے تے پھر فجر دی نماز پڑھنی بھی آسان رہ جاوے، لیکن میں طوالت نہیں دیواں گا گفتگو نو، بڑی مختصر ٹائم دے وچ ایک دو بات عرض کر کے گفتگو نو سمیٹ لواں گا۔ قرآن مجید دی معروف آیت پاک پڑھی، اللہ نے ارشاد فرمایا انما ولیکم اللہ، انما کلمہ حصر جس دا مطلب اے ہوندا ہے کہ اس دے علاوہ نہیں۔ خالق ارض و سما نے ارشاد فرمایا اس دے علاوہ نہیں کہ اللہ تہاڈا ولی ہے، ورسولہ ادھر رسول بھی تہاڈا ولی ہے۔ 67 آر دے رہنے والے ہو، پیر سید معظم علی شاہ صاحب بخاری دے عرص پاک تے آن والے ہو۔ قرآن مجید دی نس نے سانو اتنا تے دس دیتا کہ ولیاں نو کدے برا نہ آکھیا جے، ولیاں دے خلاف نہ بولیا جے۔ اللہ بھی ولی ہے تے ادھر رسول بھی ولی ہے، اللہ خود ولی ہے تے ادھر رسول بھی ولی ہے۔ نال اللہ نے ارشاد فرمایا والذین آمنوا، وہ لوگ جڑے ایمان لے کے او بھی ولی نے۔ عرض کی تھی یا اللہ کیا سارے ایمان والے ولی نے؟ اللہ فرمایا نانا سارے تے نہیں ولی، مگر جنہ دے بچے نشانیاں پائیاں جان او ولی نے۔
وہ نشانیاں کیڑیاں نے سبحان اللہ بولو تے پڑھیے اللہ دا قرآن ساؤنڈ والے بھائی اے ڈبا تھوڑا ذرا سیدھا کر دیتے آسانی ہو جاوے گی اور ڈبا بھی تسی اون دا منہ ذرا میرے والے کر دیو آسانی ہو جاوے گی تسی محبت نہ اونچا بولو سبحان اللہ ہاں بس پریشان نہیں ہونا جویں ذمہ دار انہوں پتہ ہے مکئی دیاں کھیلاں کنج دیاں ہوندیاں نے آلو بیجنے تے کنج دی زمین بنانی ہے یہ ساڈا بھی انہاں نال کوئی کنیکشن ہوندا ہے سانوں پتہ ہوندا ہے کہ کس طریقے نال اسی ذرا آسان رہواں گے محبت نال ہاتھ بلند کر کے اونچا بولو سبحان اللہ عرض کیتی یا اللہ او نشانیاں کیڑیاں نے تو اللہ کریم نے ارشاد فرمایا یقیمون سمن بکمن عمیون فاہم لا یرجعون محبت نہ اونچا بولو سبحان اللہ انج نہیں نہ کرنا بھی نہ ہنگ لگے نہ پھٹکڑی تے رنگ بھی چوکھا محبت نہ بولیے سبحان اللہ تو اللہ کریم نے ارشاد فرمایا یقیمون الصلاة ويعطون الزكاة وهم راكعون اللہ کریم نے فرمایا اللہ بھی تو آڈا ولی ہے اور رسول بھی تو آڈا ولی ہے ایمان والے بھی ولی نے عرض کیتی یا اللہ کیڑے کیڑے اللہ نے ارشاد فرمایا جڑے نمازاں قائم کر دینے جڑے زکاتاں دین دینے جڑے رکوع کرن والیاں دے نال رکوع کر دینے حضرت سخی سلطان باہو آپ نے ترجمہ فرمایا آپ فرماندے نے راتی رتی نیند نیاوے تے دلے بہت حیرانی ہو کر عبادت کچھ حاصل تھی یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی تیری ضائع گئی جوانی ہوں میں قربان اونا توبہ ہو جنہ ملیا پیر جلانی ہوں میں قربان اونا توبہ ہو جنہ ملیا پیر جلانی ہو ولی اللہ دا مطلب ہے اللہ دا یار اللہ دا بیلی بالکل سوکھے دی گل کرانا کلم الناس علی قدری اکولی ہمنو سوچ دے ہویا سادہ دی گل عرض کران ولی اللہ دا مطلب ہے اللہ دا بیلی آج حضور کوئی بیلی ہوئے تھانے دار دا تے او بے اختیار نہیں ہوندا کوئی ایس ایچ او کوئی ڈپٹی کمشنر دا بیلی ہوئے نا تے او بے اختیار نہیں ہوندا تے جڑا اللہ دا بیلی ہوئے او کمیں بے اختیار ہو سکتا ہے انہوں نے اللہ نے بڑے مقام عطا فرمائے میں قربان اونا تو باہو جنہ ملیا پیر جلانی ہو گلستان سادی شیخ سادی شرازی رحمت اللہ تعالیٰ لے دے کتاب فارسی دے اندر دوسرے درویشاں والے باب دے وچ آپ نے فرمایا ایک رات میں نا بیت اللہ شریف سہری پہلے حاضر ہویا تھے ویکھے کہ نوجوان نے نا اللہ رب العزت دی بارگاہ سجدے چ سر رکھے آئے تے عرض پہ کردا یا اللہ آخرت والے دے اگر میرے اعمال قبولیت دے قابل نہ ہون تے مینوں نبی نہ کر کے اٹھا میں شیخ سادی شرازی فرماندے نے تجسس ہویا پتہ نہیں کون ہے جڑا انج سجدے دے وچ پہ روندا ہے جڑا انج عبادت پہ کردا ہے عبادت دی لذت ہے بھی ایویں الجامع صحیح البخاری رسول اللہ نے ارشاد فرمایا انت عبد اللہ کا انک تراہ وَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ نبی کریم نے فرمایا اللہ دی عبادت انج کریا کر جویں تو انہوں پہ ویکھنا ہے اگر انج نہ کر سکیں تے کم از کم انج تے کرنا تیرا اللہ تینوں ویکھدا ہے پیا اس نوجوان نے سجدے چ سر رکھے آؤ تو رو کے کہنے لگا ربا اگر یا آخرت والے دن اعمال قبولیت قابل نہ آیا
عرض کی یا اللہ مینوں نبی نہ کر کے اٹھاویں گے شیخ سعدی فرما دینے مینوں تجسسی ہویا میں قریب جا کے پوچھیا کون ہے رون والا روئی جاندا ہے تے نالے کہندا ربا اگر یا آخرت والے دن عمال قبولیت قابل نہ آئے من مینوں نبی نہ کر کے اٹھاویں گے شیخ سعدی فرماندے نے پھر پوچھیا کون ہے جس ویلے سلام پھر آگ نماز پوری کیتی ایک آواز آئی انا عبد القادر جیلانی پوچھن والے آگ جگ مینوں عبد القادر جیلانی آ خدا جگ میں نو عبد القادر جیلانی آخد میں قربان انا توبہ ہوگ جنہ ملیا پیر جیلانی ہوگ گرامی قدر حضرات اللہ رب العزت نے اپنے ولیان ہوگ اپنے یاران ہوگ ایسیاں شانہ دیتیان اللہ نے ارشاد فرمایا ہوگ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون اللہ دسیا خبردار بے شک جڑے اللہ دے ولی لے انہاں نو خوف بھی کوئی نہیں غم بھی کوئی نہیں اللہ فرمایا لا خوف علیہم ولا هم یحزنون اگر یحزنون ویکھے نا تے مضارع دسی گئے مضارع دے وچ دو زمانے نے حال بھی تے آن مستقبل بھی پریزنٹ بھی تے فیوچر بھی گویا اللہ فرما رہا جڑے میرے یار نے انہاں نو خوف اور غم دنیا تے ہے بھی کوئی نہیں غمگین ہیں بھی نہیں تے نہ غمگین ہونا بھی نہیں انہاں دی شانہ براء البراء نے بس آخری بات عرض کراں سادہ ماحول کتاباں دے وچ شاہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ تعالی علیہ آپ دی ایک بات بڑی پیاری لکھی ہوئی ہے شیخ آپ فرماندے نے کہ میں ایک علاقے دے وچ گیا مریداں دے کول شاہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ تعالی علیہ اپنے مریداں دے کول گئے تے ایک کافراں دی بچی سویرے نکلی کچھ بازار دے وچوں دودھ لین یا کوئی چیز لین دے واسطے اج تہانوں مینوں پتہ ہے ساڈے بچے بازار دے وچ نکلن تے رش ویکھن کروڑ ویکھن نا تے انہاں نوں چیتا بھول جاندا کیڑے کم آئے سن چھوٹی جی بچی کے تے جدوں رش ویکھیا نا تے چیتا بھول گیا کیڑے کم آئے سن ایک بابے دے کول جا کے کہن لگی بابا اے رش کاہدا ہے انہاں دسیا بیٹا ساڈے پیر صاحب آئے نے اج جویں ساڈے پیر صاحب نہیں آئے چپ نال بھی گزارا ہو جاندہ ہے جویں ساڈے پیر صاحب انہاں محبت نہ دسیا جی ساڈے پیر صاحب آئے نے لوگ گھیرا پا کے کھڑے نے تصوف وچ حلقہ ارادت آکھیا جاندا ہے حلقہ ارادت دے وچ ایک سونا جہا بابا کھلا تے لڑکی چلدی چلدی نا بابے دے کول آئی تے حضرت شاہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ تعالی علیہ آپ دے کول آ کے کہنے لگی بابا او فلا بندے کول میں پوچھیا کہ ایتھے کی ہے انہیں دسیا ساڈے پیر صاحب آئے نے تے میں انہوں پوچھا تسی کون ہو تے اے کون نے انہیں دسیا اسی مرید ہاں تے اے پیر نے تے بابا میں تے کافران دی لڑکی ہاں مینوں نہیں پتا پیر کی ہوندا ہے تے مرید کی ہوندا ہے تو تسی دسو نا پیر کی ہوندا ہے تے بابا جی سرکار نے سوچیا کہ ان میں کوئی صرف نہ یا کوئی لغت دیاں گلاں نہ سناواں مینوں تاریخ دی حقائق کھول کے نہ وکھاواں میں انہوں کوئی اے نہ کہ تاریخ دی روح گردانی کر میں سوکھی دی گل کراں کہ چھوٹی یہ سمجھ آ جاوے تے بابا جی کہنے لگے پتر پیر او ہوندا ہے جڑا اوکھے ویلے کم آ جاوے گل تے تواڈے ذوق دی کیتی سی پر پچا گئے ہو وڈے ہاضمے والے بولو سبحان اللہ پیر او ہوندا جڑا اوکھے ویلے کم آ جاوے تے لڑکی نے سوچا کہ اوکھا پیڑا ویلا تے پھر آندا ہی رہندا تے ہووے نہ تے بابے دی مرید نہ ہو جاواں ایک پیر صاحب دے کول نا ایک بندہ آیا بڑے سالاں دے بعد تے آ کے کہنے لگا حضور 20 سال ہو گئے مرید ہویاں تے ملیا ہی کچھ نہیں آپ نے فرمایا بد عقیدہ تے نہیں ہو گئے نہیں حضور فرمایا بد مذہب ہو گیا ہمیں نہیں جی نہیں فرمایا سنی سے جی سنی سے فرمایا سنی ہے نا جی سنی ہے تے آپ نے فرمایا 20 سال تیرے عقیدے دی پہرےداری کی تھی حالے کہ نہ ملیا ہی کچھ نہیں یہ بس ساڑھے پنجابیاں دا حساب ہے میں مرید ہو جاواں تے فصلاں ول ہون گیاں تے ڈنگر جڑے بچے
زیادہ دین گے تے کاروبار ود جاوے گا۔ مین مقصد ہے کہ اولیاء دے پیچھے چل کے اپنے اگرے راستے نو صاف کر لویے، کسی ایسے دے مرید ہوئیے جن دی زندگی تے عمل کریے تے اسی اللہ نال تک پہنچ جائیے۔ گرامی قدر حضرات، بابا جی فرمان لگے کہ بیٹا پیر او ہوندا جڑا اوکھے ویلے، بولیا جڑا اوکھے ویلے، پیر او ہوندا جڑا اوکھے ویلے کم آ جاوے، او پیر ہوندا ہے۔ لڑکی مرید ہو گئی، کلمہ پڑھیا مرید ہو گئی۔ ساڑھے پنجابی لوگ کہندے ہوندے نے پیران دیاں نگاواں یا نگاواں سوالیاں ہون یا سائیاں دا کرم ہوئے تے پوجے بھی ہوگ پہندے نے۔ او لڑکی نو بادشاہ دے گھر دے وچ نوکری مل گئی، ایسا دن آیا ہیڈ سرونٹ بن گئی تے باقی سارے جیلس پہ ہوندے نے، پیچھے آئی سی اگے گزر گئی ہے۔ انہوں بڑے مقام تے شانہ مل گئی نے، بادشاہ بڑی عزت نالے انہوں ویکھدا ہے تے ہووے نا ان دے خلاف کوئی چال چلی گئی۔ بادشاہ دے ہیریاں والا ہار چوری کیتا، لڑکی تے الزام لگا دیتا، کچہری لگی، جھوٹے گواہ، گواہی جھوٹی دے نال الزام ثابت ہویا نا تے بادشاہ نے سزائے موت سنا دیتی۔ جاؤ چبارے تے لے جاؤ، دھکا مار کے مار دیو۔ اج لڑکی جس ویلے نا سیڑھی تے پہلا قدم رکھیا، جے تہانوں پچھلی او پیر دی تعریف یاد ہوئے تے اج لڑکی نو بابے دا چیتا نہ آ گیا۔ اج لڑکی نو بابے دا چیتا آیا نا تے لڑکی نے سوچا کہ بابا تے آخدا سی پیر او ہوندا جڑا اوکھے ویلے کم آ جاوے۔ اس لڑکی نے جدو سیڑھی تے پہلا قدم رکھیا، اج بخارے بل منہ کر کے کہندی ہے بابا اوکھا ویلا آ گئی، تو مینوں آکھیا سی پیر یو ہوندا ہے جڑا اوکھے ویلے کم آ جائے، تے رو کے کہن لگی بابا اج میری زندگی دا سوال ایک واری آ جائے۔ لڑکی نالے سیڑھیاں چڑھ دیئے، نالے بابے نو آوازاں مار دیئے تے نالے کہن دیئے بابا ایک واری آ جائے، تیرا جانا کچھ نہیں، میری زندگی بچ جانی آگ، بابا ایک واری آ جائے۔ ایتے ظالم چھت تے لے کے آ رہے، لڑکی نالے رون دیئے، نالے آوازاں مار دیئے تے کہن دیئے بابا آ جا، جے تو آ گیا میری زندگی بچ جانی آگ، تے کہن دیئے بابا آج جے تو نہ آیا میرا عقیدہ ٹوٹ جائے گا کہ پیروں کھبلے کم آندینے۔ عرض کی تھی بابا جلدی آ جاؤ، میری زندگی دا سوال ہے۔ لڑکی چھت تے آ گئی، اجے بابا نہیں آیا، ایتے ظالمہ نے دھکا ماریا، لڑکی زمین والے آنا شروع ہوئی، آخری چیخ ماری تے کہن دیئے پھڑتے آ جاؤ، میری زندگی دا سوال ہے۔ لڑکی جس ویلے زمین دے قریب آئی، لڑکی زمین تے نہیں آئی، کسے دے ہتھاں نے چک لیا ہے۔ لڑکی دے جدو قدم زمین تے آئے، ویکھیا سامنے بابا کھلوتا ہے۔ لڑکی حیران ہو گئی، نالی اکھاں کھولیاں تے کہن لگی بابا وہ بخارا تے بڑی دور ہے، اینی دور ایڈی جلدی کیویں آ گئے۔ لڑکی نے جدو بابے کو سوال کیتا، بابے نے اس لڑکی نو پیار دیتا تے نالے فرمان لگے کہ دھیے چیتا بھول گئی ہے، میں تنوں آپ آکھیا سی پیروں کے ویلے کمی ہوندے۔ عرض کی تھی بابا ایڈی دورو کی میں آگئے، آپ نے فرمایا پترا تو از چبارہ آمدی، میں از بخارا آمدم۔ فرمایا تھیے جو تو چبارے تو آ سکنی ہے، میں بخارے تو آ سکنا۔ تو چبارے تو آ سکنی ہے تے میں بخارے تو آ سکنا۔ بخارے تو اولیاء دی سنگت یہ ایسی سنگت ہے جو دنیا قبر اور حشر دے وچ بھی کامیاب رہے گی۔ الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ اللہ نے ارشاد فرمایا جڑے لوگ ہیں نا آپس تعلق والے، انہاں دے تعلق سارے ٹوٹ جان گے مگر متقین اے ولیاں والی سنگت اوتھے بھی قائم رہنی ہے۔ ایتھے میں اپنی شیخ طریقہ
طریقت بابا جی حضور رحمت اللہ تعالی علیہ آپ دا آخری جملہ عرض کر دے میں ایک بس بابا جی حضور فرماندے ہوندے سن کہ جڑا ولی ہے نا اندے سر تے رب تعالی دی رحمت دا ہر ویلے ایک پنکھا چلدا ہوندا ہے اج میں تہاڈے کول حاضر ہویا ایئر کولر تساں نے لگایا ہوا مینوں بھی دے رہا بجلی انتظامیہ دی لگ رہی بل انہاں نوں آنا ہوا مینوں بھی آ رہی ہے کسی کو جا کے بیٹھ جائے اے سی والے کمرے دے وچ تے کولنگ بیٹھن والے نے بھی پہنچ دی رہندی ہے بابا جی سرکار فرماندے ہوندے سن کہ ولی دے سر تے رب تعالی دی رحمت دا ایک پنکھا چلدا ہوندا ہے تے جڑا نیڑے آ کے بیٹھ جاندا ہے رحمتاں اوندے تے برسنیاں شروع ہو جاندیاں نے دعا ہے رب تعالی پیر جی قبلہ آپ دا سایہ صحت و عافیت دے نال تعدیر ساڑھے سراں تے قائم و دائم رکھے رب تعالیٰ عرص پاک دی تمام تقریب دے شامل ہونے والے نے ہمیشہ برکتاں عطا فرمائے زندہ رہو تو ایسے کہ ہر شخص احترام کرے مرو تو ایسے کہ دشمن بھی سلام کرے وما علینا الا البلاغ